محبت کے تقاضیاں دے اندروں ایک تقاضا یہ بھی ہے کہ آپ دی ختم نبوت تے ساڈا ایمان ہونا چاہیے. آپ دی ختم نبوت تے ساڈا ایمان ہونا چاہیے. ساڈیاں تے لڑائیاں صحابہ کرام دے مخالفت دے اندر جی فلانا فلانے نال لڑیا, فلانا فلانے نال لڑیا. میرے بھائیو انہاں مسئلے دے اندروں باہر نکلو. ختم نبوت تے پیرا کنے دینا ہے. ساڈا ایمان یقین یہ ہونا چاہیے کہ آپ آخری نبی نے. آپ تو بعد نبوت کا سلسلہ بند ہو گیا. بات سیٹ کریے. سیدنا آدم علیہ السلام تو نبوت کا سلسلہ شروع ہویا. اللہ تعالیٰ وقتاً فوقتاً نبیاں نو بھیجتے رہے, رسولاں نو بھیجتے رہے, اور ہر رسول آ کے امت نو لوگاں نو رہن سہن دے طریقے سلیقے سمجھاندے رہے. انسان تے دنیا تے آن دے مقصد سمجھاندے رہے اور دستے رہے کہ انسانوں تانوں اللہ نے پیدا کس مقصد واسطے کیتا ہے. اور اس تو بعد میرے محترم بھائیو انساناں نوں انہاں نبیاں نے انسان دے آن دا مقصد نو سمجھایا اور زندگی گزارن دے طریقے سمجھائے. یہ سلسلہ چلتا چلتا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے آیا تے یہ سلسلہ نبوت ختم ہو گیا. میرے آقا خاتم النبیین بن کے آئے نے. اور میں تانوں دساں سوشل میڈیا چونکہ سی چلائی دے ویکھی دے او میرے بھائیو تے میرے بزرگو ایک قادیانی جڑے نے نا مرزا غلام قادیانی کانا دجال جڑا ہے اے دے پیروکار جڑے نے نا انہاں نوں پاکستان دے اندر کافر قرار دتا گیا ہے کہ اے جڑے قادیانی نے قادیان دی نسبت دے نال جڑے ہون ربوے دے اندر رہ رہے نے قادیانی انہاں نوں پاکستان دی علی دے اندر کافر قرار دتا گیا ہے کہ اے تبلیغ نہیں کر سکتے اور مسجد جناب لاؤڈ سپیکراں دے اندر اپنی مسجد نہیں بنا سکتے اور اے اسلام دا نام بھی نہیں لے سکتے. اسلام دا نام لے کے تبلیغ نہیں کر سکتے کیونکہ پاکستان دے آئین دے مطابق قادیانیاں نوں کافر قرار دتا گیا ہے. لیکن ایک تانوں گل یہ دساں کہ ساڈے جڑے بچے کارٹون ویکھدے اور ساڈے بچے جڑے ٹی وی تے نعتاں سنتے نے قادیانیاں نے اپنے سپیشل چینل چلائے نے. اور جناب والدین سمجھتے ہیں اسلامی چینل ہے چلو بچے تو فائدہ حاصل کرتے ہیں, لیکن کئی چینل میں اپنی اکھاں دے نال ویکھے اور کناں دے نال سنیا. میرے محترم بھائیو کئی چینل ایسے نے جڑے کہ قادیانی انہاں نوں چلا رہے ہیں. اور ساڈا اسی جناب محلے دے اندر کدی کسے گل تے تبصرہ کدی کسے گل تے تبصرہ. میرے محترم بھائیو میرے نبی دی ختم نبوت تے پیرا کنا لوگاں دے نے. میرے نبی دی ختم نبوت تے بھی پیرا میرے محترم بھائیو میرے صحابہ نے دتا, محدثین نے دتا. ہن ساڈی واری ہے اسی نبی دی ختم نبوت تے پیرا دینا. او کانا دجال جناب اپنے آپ کو نبی آندا ہے اور جناب وہ دے پیروکار لوگاں نوں جڑے غریب لوگ نے اور سندھ دے علاقے دے اندر جڑے غریب لوگ نے نا جڑے ماڑے بندے جڑے پسماندہ علاقیاں دے اندر وہ قادیانی کس طرح تبلیغ کرتے ہیں پہ کہ انہاں نوں پیسے دیندے نے, راشن دیندے نے, مکان دیندے نے تے انہاں نوں یہ سب کچھ دے کے تے قادیانی کرتے ہیں. کی کرتے ہیں پہ تواڈے پاکستان دے اندر رہ کے انہاں پہلو انہاں نوں ربا ملیا اور اس تو بعد ہن اینی کو نہ زمین خرید لئیے اپنا وہ علاقہ جڑا ہے سارے انہاں خرید لیا کوئی انہاں نوں کٹ نہیں سکدا اور لوگاں نوں پے در پے کافر بنا دے نے. اسلام دا لباس
جناب لوگوں کو قادیانی کرتے ہیں پہ تے نبی پاک دی ختم نبوت تے ڈاکا مارتے ہیں، لیکن ساڈا اس پاسے دھیان جاندے نہیں، ساڈا دھیان کدھر ہے جی؟ آج حضرات فلانے صحابی دی شان نہیں بیان کیتی، فلانے نبی دی فلانے جی فلانے صحابی دی آج حضری دی شان اہل بیت نہیں بیان کرتے، کبھی آ نہیں کرتے۔ اس پاسے کسی دا دھیان ہے ہی نہیں کہ ختم نبوت دے بارے جناب کیویں ڈاکے پیندے نے پے۔ تو غور کرتے جانا، توجہ فرماتے جانا، ساڈا ایمان اور عقیدہ یہ وے کہ آدم علیہ السلام تو نبوت کا سلسلہ شروع ہوا ہے اور میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم تے آ کے نبوت کا سلسلہ ختم ہو گیا۔ میرے محترم بھائیو، ہر نبی آن والا جیڑا اودے تو پہلو نبی آیا ہویا ہوندا او دی تصدیق کردا اور ہر نبی آن والے نبی دی خوشخبری دیندا، دسدا کہ اوے نبی دی او مینوں منن والے ہو، میرے تو پہلا جڑا نبی آیا سی وہ بھی سچا سی، او دی کتاب سچی سی اور میں بھی سچا ہاں، اور میرے تو بعد ایک آن والا نبی ہے وہ بھی سچا ہوئے گا۔ یعنی کہ ہر نبی اپنے تو پہلے دی تصدیق کرتا، بعد والے دی خوشخبری دیتا۔ میرے محترم بھائیو، یہ دی ایک مثال قرآن پاک کے اندر سورۃ الصف کے اندر اللہ تعالیٰ نے بیان کی ہے۔ آئیے ذرا غور کرتے جانا، توجہ فرماتے جانا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن کی بیان فرما رہے آئے، فرمایا وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي دیندہ
امت دے اندر میرا ایک نبی آ جاوے جدا نام محمد صلی اللہ علیہ وسلم. فرمایا اے میرے نبیوں لتنصرن به، میرے نبیوں تسی اس نبی دی مدد کرنی ہے، اپنے سکیاں نو چھڑ دینا ہے. میرے نبیوں جدو میرا نبی آ جائے نا محمد آخری پیغمبر خاتم النبیین آ جائے، اپنے سکے چھڑ دینے نے تے میرے نبی دی مدد کرنی ہے. فرمایا اے میرے نبیوں کیا تسی اقرار کرتے ہو؟ قال اقررتم واخذتم علی ذالکم اسری. او میرے نبیوں تسی اس گل دا اقرار کرتے ہو تے نبی سارے کہندے نے قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاهدین. ہاں اللہ اسی اس گل دا اقرار کرنے ہاں. اللہ فرماندے نے پھر نبیوں گواہ ہو جاؤ، میں بھی تہاڈی اس گل تے گواہ ہو جانا وا. اللہ تعالیٰ نے دیکھو نبیاں نوں یہ حکم دے چھڑیا ہے کہ میرا نبی آ جائے تے تسی اپنے سکے چلانے نہیں بلکہ محمد صلی اللہ علیہ وسلم دی پیروی کرنی ہے. تے اج دا کانا دجال اکھ تو کانا اور جناب وہ آکھے میں محمد ہاں، میں نبی ہاں، آخری نبی ہاں، ایسے بندے اتے لعنت بے شمار ہے. میرے محترم بھائیو غور کرتے جانا، توجہ فرماتے جانا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ دا قرآن کی بیان فرما رہے آئے، فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا وَلَكِنَّ أَكْثَرَ النَّاسِ لَا يَعْلَمُونَ. فرمایا اے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی، اسی تانوں دنیا دے اندر، اسی تانوں زمین اتے سارے انساناں واسطے، تمام انساناں واسطے خوشخبری دین والا تے ڈران والا بنا چھڑیا ہے. فرمایا سارے بندیاں واسطے، چاہے یہودی ہون، عیسائی ہون، کارا گورا ہوئے کالا ہوئے، فرمایا اے نبی صلی اللہ علیہ وسلم جی اسی تانوں سارے واسطے بشیر بھی بنا دیتا ہے تے نذیر بھی بنا دیتا ہے. میرے محترم بھائیو غور کرتے جانا، توجہ فرماتے جانا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، صحیح بخاری دی روایت ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، کوئی نبی اپنی قوم واسطے، شہر واسطے نبی بن کے آؤندا، کوئی اپنے علاقے واسطے نبی بن کے آؤندا، لیکن جدوں مینوں اللہ نے نبی بنایا ہے تمام انساناں واسطے نبی بنا دیتا ہے. تمام انساناں واسطے مینوں نبی بنا دیتا ہے. ایک بندے دا نہیں، ایک ضلع دا نہیں، ایک ملک دا نہیں، فرمایا کہ تمام آدم دی اولاد دا نبی بنا کے بھیجیا ہے. میرے محترم بھائیو غور کرتے جانا، توجہ فرماتے جانا. میرا دل کرتا ہے قرآن سن کے تے سبحان اللہ کیا کرو. سبحان اللہ دی بڑی فضیلت ہے. دیکھو نالے تے بندہ جاگ کے بیٹھا ہے. دیکھو میں قرآن سنانا پیا، جی میں تمہیں کہانیاں سنا پھر تمہیں نیندر آئے نا، پھر تیری گل بنتی ہے بھائی آپ تیری کہانی سنان دے تے سانوں نیندر آؤندی ہے، پھر تے گل بنتی ہے بھائی، پھر تے میں مان سکنا بھائی باقی انہاں نوں نیندر آنی چاہیے. تے یار جی اللہ دا قرآن سن کے جے سینے 'چ ٹھنڈ نہ پوے، دل نوں سکون نہ آوے، ہیں نیندراں اکڑا نہ تہاڈیاں، پھر سانوں اپنے ایمان دا فکر کرنا چاہیے. او غور نال سنو، 25-30 منٹ ہوندے نے، او دے وچ بھی سون کے ٹر جانا، گل سمجھ کے سن کے نہیں جانا تے فائدہ کوئی نہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ دے قرآن دا ایک اور مقام سورۃ المائدہ، فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینہ.
چلتا آ رہا سی، لیکن جدو میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم آئے نے، خاتم النبیین آئے نے، فرمایا اسی اے محمد صلی اللہ علیہ وسلم جی اسی تواڈے اُتے دین نو مکمل کر دیتا ہے۔ جڑا نبیاں دا فریضہ سی، جڑا نبی ہوندا آ کے دین دی دعوت دیندا، اسلام دی دعوت دیندا، اسی دین نو مکمل نہیں سی کیتا، لیکن اے محمد صلی اللہ علیہ وسلم جی اسی تواڈے اُتے دین مکمل کر دیتا ہے، اسی تواڈے اُتے اپنی نعمت نو پورا کر دیتا ہے، تواڈے واسطے اسلام نو پسند کر لیا ہے۔ فرمایا تسی خاتم النبیین سو تے تواڈے اُتے اسی دین نو مکمل کر دیتا ہے۔ میرے محترم بھائیو، عیسائی تے یہودی کہتے ہیں کہ اگر یہ ایت ساڈے نبی دے نازل ہوندی تے اسی اس دین نو اس جناب دن نو عید دا دن بنا لیندے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بڑے پیارے صحابی سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں کہ یہ حجۃ الوداع دے موقع تے نازل ہوئی ہے، جمعے والے دن یہ ایت نازل ہوئی ہے۔ ساڈے مسلماناں دے نزدیک جمعے دا دن بھی عید دا دن، جمعے دا دن بھی عید دا دن، جدوں یہ ایت نازل ہوئی، یہ کوئی چھوٹی موٹی ایت نہیں، یہ دی فضیلت بڑی ہے۔ فرمایا اے محمد صلی اللہ علیہ وسلم جی اسی تواڈے اُتے دین نو اسلام نو مکمل کر دیتا ہے۔ میرے محترم بھائیو، غور کرتے جانا، توجہ فرماتے جانا، اللہ دے قرآن دا ایک اور مقام سورۃ الانبیاء دے اندر اللہ کی فرماتے نے، فرمایا جانوراں
کہ عیسیٰ علیہ السلام جناب جڑے نے آخری نبی نے، اور جناب یہودیاں دا کیدا کہ موسیٰ علیہ السلام آخری نبی نے، لیکن کسی دے بارے انہاں دی کتاب دلیل موجود نہیں کہ یہ آخری نبی نے. لیکن میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے بارے قرآن دی ایک آیت نہیں 200 آیات موجود نے کہ میرے نبی آخری نبی نے، میرے نبی آخری نبی نے. آئیے ذرا غور کرتے جانا، توجہ فرماتے جانا. ایک ایسی آیت پڑھن لگا ہاں کہ انشاءاللہ سن کے دل نو ٹھنڈ پہ آ جائے گی. اللہ دے قرآن دا ایک اور مقام ہے سورۃ الاحزاب دے اندر اللہ کی فرماتے نے فرمایا کائنات دے لوگوں محمد صلی اللہ علیہ وسلم تواڈے اندروں کسے مرد دے باپ نے، کسے مرد دے تسی آکھو دے آبا جی کہ حضرت عبداللہ طیب طاہر، حضرت قاسم، حضرت ابراہیم نبی پاک دے تین بیٹے سن، تسی کسے مرد دے باپ نے. فرمایا وہ بچپن دے اندر ہی فوت ہو گئے، اور اس کے بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ایک بیٹا سی، منہ بولیا بیٹا حضرت زید بن حارثہ رضی اللہ تے لوگوں نے نا زید بن محمد کر دیتا. لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ کسی دی فردیت کو چینج کیتا جا سکتا نہیں. آج کل کی حالات نے جی، آج بہن کو منڈا لیا ہے، بھرا کو منڈا لیا، اولاد نہیں ہوتی بھی بھرا کو منڈا لیا تے او دی جناب فردیت ہی چینج کر دیتی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بڑا سخت گناہ ہے. اور جناب جڑا منہ بولے گا بیٹا ہے وہ ساری وراثت کا حقدار بھی ہو سکتا نہیں، بلکہ وہ حقدار ہے. اور اس کے بعد کرنا ساڈے جناب پنڈاں دے اندر یہ رواج عام جے، تانوں پتہ ہے اس گل دا. بہن کو پتر لیا، بھرا کو پتر لیا، تو دی ولدیت جناب چینج کر کے اپنا نام باپ دی جگہ تے لگا دیتا ہے. نبی صلی اللہ علیہ وسلم کے بارے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ خاتم النبیین
بندہ ہوئے یا دو ہون کہ جڑے سنا دیں اللہ دے نام سنا دیں اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صفاتی نام سنا دیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا انا محمد وانا احمد وانا الماحی الذي يمحى بي الكفر وانا الحاشر الذي يحشر الناس على عقبيه وانا العاقب الذي ليس بعده نبي. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں محمد اور اللہ نے مینوں احمد بنایا ہے وانا الماحی تے میرا ایک نام ماحی ہے. فرمایا الذی یمحی بی الکفر اللہ نے میری وجہ تو کفر نو ختم کر دیتا ہے. الذی یمحی بی الکفر اللہ نے میری وجہ تو کفر نو ختم کر دیتا ہے. اور فرمایا میرا نام حاشر ہے وانا الحاشر میرا نام حاشر ہے. میرے آن تو بعد قیامت آ سکتی ہے لیکن نبی نہیں آ سکتا. میرے تو بعد قیامت ہونی ہے نبی آ سکتا. ایک کانا دجال ایک قادیانی جڑے نے جناب جنیاں جناب کوشش کر لیں لیکن اے نبی بن سکتے نہیں بن سکتے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَأَنَا الْعَاقِبُ الَّذِي لَيْسَ بَعْدَهُ نَبِيٌّ میرا نام عاقب ہے کیونکہ اس تو بعد کوئی نبی نہیں آ سکتا. عاقب کا مطلب ہے کہ میرے تو بعد کوئی نبی آ سکتا نہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحیح مسلم کی روایت ہے ابو داؤد کی روایت ہے سیدنا ثوبان رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں انه سيكون في امتي كذابون 30 كلهم يزعم انه نبي وانا خاتم النبيين لا نبی بعدی. سیدنا ثوبان رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری امت والو میرے جان تو بعد 30 کذاب 30 دجال ہوں گے جڑے دعویٰ کرن گے کہ اسی اللہ دے رسول ہاں اسی اللہ دے رسول نبی بعدی. میری امت والو میرے تو بعد کوئی نبی نہیں میرے تو بعد کوئی نبی نہیں. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان بین یدی الساعۃ کذابین فاحذروہم. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے جڑے دجال ہوں گے اے جڑے جھوٹے نبی ہوں گے میری امت والے انہاں دے کولوں بچ کے رہیا جے. اور نبی پاک سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا تقوم الساعة يبعث الدجالون كذابون قريبا من 30 كلهم يزعم أنه رسول الله. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا انی دیر تک قیامت قائم نہیں ہوئے گی جنی دیر تک 30 بندے 30 دجال نبوت کا دعویٰ نہ کر لیں. فرمایا میرے تو بعد ان بندیاں نے آ کے آخنا جی ساڈے والا وہی آ گئی ہے ساڈے والا اعلان ہو گیا لیکن فرمایا انہاں دے کولوں بچ کے رہیا جے. 30 دجال 30 جھوٹے نبی ہوں گے جڑے آکھدے سی نبی ہاں انی دیر تک قیامت قائم نہیں ہوئے گی جنی دیر تک یہ نبوت کا دعویٰ نہ کر لیں. اینڈ والیاں باتاں میرے محترم بھائی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایھا الناس انہ لا نبی بعدی ولا امت بعد
نبی نہیں آ سکتا تو کوئی اور امت ہو سکتی نہیں. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا انی آخر الانبیاء و ان مسجدی آخر المساجد. فرمایا میری امت والو میں نبی آخری ہاں تے اے مسجد نبوی میری مسجد آخری ہے جنہوں نبی نے تعمیر کیتا ہے. جی میں نبی آخری ہاں جس نبی نے اپنے ہاتھوں دے نال اس مسجد کو تعمیر کیتا ہے. میں نبی آخری ہاں یہ مسجد آخری ہے کہ جنہوں نبی تعمیر کرتا ہے پیا. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم غزوہ تبوک دے اندر جان لگے اینڈ والی حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم جان لگے اور سیدنا علی رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنا جانشین مقرر کر کے جاندے نبی فرمایا علی جی اسی جا رہے ہیں تے انج کرو تسی اینا عورتاں دے اور بچیاں دے کول رہو. تے جناب علی رضی اللہ تعالی عنہ شیر خدا فرماندے نے اللہ دے نبی جی مینوں انہاں عورتاں دے بچیاں دے کول چھڈ کے چلے ہو میں جا کے میدان دے اندر لڑائی کرنا. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے علی جی اے علی پیارے تو اس گل تے خوش نہیں تیری میرے کوئی نسبت ہے کہ جویں موسیٰ تو بعد ہارون دی نسبت ہے. فرمایا لا نبی آبادی لیکن علی میرے تو بعد نبی کوئی. فرمایا میرے تو بعد تیری نسبت اس طرح ہی ہے جویں موسیٰ تو بعد ہارون السلام موسیٰ بھی نبی تے ہارون بھی نبی. فرمایا علی جی تہاڈی میرے نال نسبت پہنچی ہے لیکن میرے تو بعد کوئی نبی آ سکتا نہیں. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا انت منی بمنزلۃ ہارون من موسیٰ الا الہ لیس نبی. فرمایا کہ میرے تو بعد نبی نہیں آ سکتا. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا انا سید المرسلین ولا فخر وانا خاتم النبیین ولا فخر وانا اول شافع مفشع فخر. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں کہ میں آدم علیہ السلام کی ساری اولاد دا سردار ہوں لیکن میں فخر نہیں کرتا میں آج بھی انکساری دے نال گل پہ کرنا. اور فرمایا وانا اول شافع مشفع وفخر. اور میں ہی پہلا ہوں گا کہ جڑا تے امت محمدیہ دی ساریاں امتاں دی سب تو پہلے شفاعت کراں گا. اور فرمایا وانا خاتم النبیین مینوں اللہ تعالی نے خاتم النبیین بنا کے بھیجا ہے لیکن میں اس گل تے فخر نہیں کرتا غرور نہیں کرتا تکبر نہیں کرتا. میں تحدیث نعمت واسطے گلاں کرنا وا پیا. میرے محترم بھائیو مشرق تو جناب مغرب تو جناب الٹ چڑھ سکتا ہے لیکن کوئی اور نبی آ سکتا نہیں آ سکتا. ساڈے نوجوان اللہ تعالیٰ انہاں تندرستیاں دے صحت والی لمبی زندگی دے جڑے سوشل میڈیا چلاندے نے میرے محترم بھائیو قادیانی اے جڑے بے غیرت بے شرم واجب القتل جڑے لوگ نے عیسائی جڑا ہے نا عیسائی وہ مردا پیا تے اونوں تسی پانی پیا سکدے ہو. عیسائی نوں یہودی مردا پیا ہے اونوں تسی پانی پیا سکدے ہو لیکن قادیانی اے نہ میرے نبی دی ختم نبوت تے مارے اے مرتد نے اے مردے بھی ہوندے انہاں نوں پانی پیا جا سکدا نہیں. اور میرے محترم بھائیو اپنے بچیاں دا خیال کرو. تواڈے بچیاں نوں کم سے کم